ہمارے اہل حدیث نام کونسل کا عظیم نام ہمارا سرمایہ ہے محسنہ خان مصطفیٰ محترم جناب قاری شاہد نواز صاحب، ماشاءاللہ آپ ان کی پہلے بھی ایک دو مرتبہ آپ کی مسجد میں حاضری ہوئی ہے اور ہر ہفتے ماشاءاللہ پیغام ٹی وی پہ ان کے نعتیہ کلام جاری و ساری اپلوڈ ہوتے رہتے ہیں۔ ملک پاکستان کے عظیم سیٹلائٹ چینل الاسان ٹی وی اور دیگر پیغام ٹی وی اور اسلامک چینلز پر ان کے ویڈیو کلام دستیاب ہیں۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت آواز محترم جناب قاری شاہد نواز صاحب تشریف لاتے ہیں، ہمارے سامنے حمدیہ اور نعتیہ کلام پیش فرماتے ہیں قاری شاہد نواز صاحب۔ ماشاءاللہ الحمدللہ، میں اس مسجد کی انتظامیہ کو مبارکباد پیش کرتا ہوں اور خصوصی طور پر جماعت اہل حدیث کو مبارکباد پیش کرتا ہوں کہ ماشاءاللہ انہوں نے اللہ کی رضا اور خوشنودی کے لیے یہ بابرکت پر رحمت پر رونق محفل کا انعقاد کیا ہے۔ اللہ تعالیٰ ان کی محنتیں محبتیں مشقتیں قبول فرمائے۔ میں انشاءاللہ مختصر ترین انشاءاللہ حمد و نعت کا پیارا سا گلدستہ پیش کروں گا۔ میرے بعد ہماری جماعت اہل حدیث نعت کونسل کے بہت بڑے نام بیٹھے ہیں۔ الامر فوق الادب میرے پیارے بھائی، بڑے پیارے بھائی عثمان سائم صاحب حافظہ اللہ نے مجھے جو ہے نا وہ حکم دیا ہے کہ میں ان سے پہلے پڑھوں، تو میں ایک سبق کی نیت سے شیخ حسانی صاحب کو اور پیارے بھائی عثمان صاحب کو سائم صاحب کو یہ گلدستہ سنا رہا ہوں اور آپ کے دلوں کو گرمانے کے لیے، تو آپ سب بھائیوں کی توجہ چاہیے۔ رے رات دا جاگڑا، رے رات دا جاگنا بڑا اوکھا، تے نیو جاگ دا کوئی بیکار راتی، دلے بڑا دلے، رے رات دا جاگنا بڑا اوکھا، تے نیو جاگ دا کوئی بیکار راتی، ایک جاگ دا عشق دی مرز والا، تے تجھا جاگ دا سخت بیمار راتی، تے ایک جاگ دا چور جو سن اتے، او ایک جاگ دا چور جو سن اتے، تے تجھا جاگ دا رب دا طلبگار راتی، او وارث شاہ جدوں سارے سو جاندے، ایک جاگ دا پروردگار راتی، او وارث شاہ جدوں سارے سو جاندے، کہ جاگ دا پروردگار راتی، تے رحمت دا دریا الہی، تے ہر دم وگدا تیرا قطرہ بخشے مینو، تے کم بن جاندا میرا، سبحان اللہ، جے ایک قطرہ بخشے مینو، تے کم بن جاندا
فرمائشی کلام ہے تیرے صدقے محمد بنون والیا سنو آقا دا امتی بنون والیا جڑا آقا دا امتی ہے سجدہ بلند کر کہہ دے سبحان اللہ تیرے صدقے محمد صلی اللہ علیہ وسلم تیرے صدقے محمد بنون والیا سنو آقا دا امتی بنون والیا سنو آقا دا امتی بنون والیا سونے ہڈیاں تے مل وک بنائے سونے ہڈیاں تے مل وک بنائے ابا بلا کولو ہاتھی مر بنائے ابا بلا کولو ہاتھی مر بنائے اپنے نبیانو آپ ازمون والیا سبحان اللہ سنو آقا دا امتی بنون والیا تیرے صدقے محمد بنون والیا سنو آقا دا امتی بنون والیا تو ہی آلائے تو ہی آلائے تے تو ہی بس آلائے سارے نبیاں دا تے بنیاں دا مولا تو ہی آلائے تو ہی آلائے تے تو ہی بس آلائے سارے نبیاں دا تے بنیاں دا مولا اپنی ہستی نو آپی اپنی ہستی نو آپی من بون والیا سنو آقا دا امتی بنون والیا ایک مشہور زمانہ کلام ہے میں نے اکثر محفلوں پر پیش کیا ہے تو آپ کی محفل پر اس محفل پر بھی پیش کرنا چاہتا ہوں استاد محترم قاری بشیر احمد صاحب حافظ اللہ نے یہ کلام لکھا ہے دعا کرے اللہ تعالیٰ ان کی زندگی میں برکتیں فرمائے ہماری سرپرستی کرتے ہیں وہ فرماتے ہیں کہ ہر بندہ آندہ ہے کہ یہ میں جملہ ہر پہ کی کہنا کہ ہر بندہ کہندہ ہے کہ مرشد ہونا چاہیے مرشد ہونا چاہیے کہ نہیں چاہیے مرشد ہونا چاہیے تے مرشد تو بغیر جڑی ہے نا وہ زندگی بیکار ہے وہ کسے کیا ہے نا کہ پانی پیویے پون کے تے مرشد پھڑیے چھوڑ کے اس لئے کہنا چاہنا مرشد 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 ہر کوئی آنکھیں تے میں بھی مرشد پھڑیا بجھ گئے سارے دیوے بتیاں تے جد چن عرب دا چڑھیا بجھ گئے سارے دیوے بتیاں تے جد چن عرب دا چڑھیا او حجر شجر زندہ او
حجر شجر زندہ کلمہ پڑھ دے تے چند ٹکڑے او جاندہ او پڑھے آئے او سا مرشد سونا او پڑھے آئے او سا مرشد سونا تے گھر نبی مرید جنادا او پڑھے آئے او سا مرشد سونا تے ہر نبی مرید جنادا دنیا جہان دا مٹھا کھانے والوں آج میں استاد کرام دی آواز دے اندر دساں گا کلام دے اندر دساں گا کہ دنیا جہان دا اعلیٰ ترین مٹھا کہڑا ہے او من پسند او من پسند تے لڈو برفی رسگلے کھا ڈٹھے پر قسم اللہ دی ہر شے نالوں تے بول میرے آقا تے مٹھے سبحان اللہ پر قسم خدا دی ہر شے نالوں تے بول میرے آقا تے مٹھے نیا کلام ہے نعتیہ کلام میں 2 اشعار پیش کروں گا میٹھا میٹھا گئے پیارا محمد کا نام صلی اللہ علیہ وسلم میٹھا میٹھا گئے پیارا محمد کا نام میٹھا میٹھا اے پیارا محمد کا نام دکھ دل کا سہارا محمد کا نام میٹھا میٹھا گئے پیارا محمد کا نام اے بعد از خدا اے بعد از خدا سید الانبیاء اے بعد از خدا سید الانبیاء ہے روشن ستارہ محمد کا نام میٹھا میٹھا گئے پیارا محمد کا نام میٹھا میٹھا گئے پیارا محمد کا نام جب بولے تو رب کا قرآن بنے جب بولے تو رب کا قرآن بنے کس نے جگ کو سنوارا محمد کا نام میٹھا میٹھا گئے پیارا محمد کا نام جس نام چ لگیاں 3 میماں جس نام چ لگیاں 3 میماں او مٹھڑا نام محمد دا
جس نام چ لگیاں تین میماں او مٹھڑا نام محمد دا ورفعنا لک ذکرک ہے خیر الانام محمد دا والضحا واللیل یاسین طہا ہے چرچا عام محمد دا آبے زندگی بچ آبے زندگی بچ نکھار عزیزی آبے زندگی بچ نکھار عزیزی تے ذرا سن پیغام محمد دا ذرا سن پیغام محمد دا سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں جگتے بہارا آیا رب دا حبیب آیا دکھیاں بیمارا لئیو بن کے طبیب آیا اور جگتے بہارا آیا رب دا حبیب آیا دکھیاں بیمارا لئیو بن کے طبیب آیا اے دنیا شانہ والا سونا مٹھڑا اے دنیا شانہ والا اونا ہون لال کوئی نہیں اللہ دی قسمیں جگتے ملدی مثال کوئی نہیں عظمت ماں پیش کراں گا دوست بعد اجازت شعر کہتا ہے اے ماواں ٹھنڈیاں چھاوانے اے ماواں ٹھنڈیاں چھاواں جنہ دیاں ماواں جیندیاں نے اپنی ماواں دی خدمتاں کیتیاں کرو اے ماواں ٹھنڈیاں چھاواں نے جنت نو جاندیاں راواں نے اے رب دیاں خاص عطاواں نے ماواں ٹھنڈیاں چھاواں نے او جیوندی ماں دی او جیوندی ماں دی خدمت کر لے نال مراداں جھولیاں برل اے بیلا مڑ کے آنا نہیں اے ماما جنہیں دی ماما دنیا چلے گا انہاں واسطے شیر کہاں گا اے شعر کہتا ہے جے مانگوں دی اج جیون دی جے مانگوں دی اج جیون دی پوچھ دی حال میرا اپنے نالوں بد کے رکھ دی خیال میرا اپنے نالوں بد کے رکھ دی خیال میرا اج مانگوں دی اج جیون دی پوچھ دی حال میرا اپنے نالوں بد کے رکھ دی خیال میرا ماں دے پیراں نو چم کے سینہ تھر جاندا شام نو مڑ کے جد میں اپنے گھر جاندا ماں دے پیراں نو چم کے سینہ تھر جاندا شام نو مڑ کے جد میں اپنے گھر جاندا شام نو مڑ کے جد میں اپنے گھر جاندا ماں بھی ہس کے کہندی خوش رہو لال میرا اپنے نالوں ود کے رکھ دی خیال میرا
माशाअल्लाह महफिल हमद व नात में मोती परो दिए कारी शाह नवाज साहब कहे सुभान अल्लाह। जिनका ईमान ताज़ा हुआ है कहे सुभान अल्लाह। माशाअल्लाह मोहतरम मकाम फज़ीलतुल शेख हाफिज़ खालिद नूर साहब नाज़िम आला जमात अहले हदीस फैसलाबाद, उनके हुक्म पर हम नातिया कलाम पेश करूँगा। आप सबकी तवज्जो चाहिए। हजर अस्वद कोलों किसे सवाल कीता, दिले कम कर रहे थे। हजर अस्वद कोलों किसे सवाल कीता, तेरा रंग क्यों ए ना काला है, तेरे अंदर केड़ी खूबी तेनों सारा जग चुम्मन वाला है। ते हजर अस्वद ने हजर अस्वद ने मोड़ जवाब देता, ते हजर अस्वद ने मोड़ जवाब देता। ओ मैनू सारी दुनिया ता चुमती, मैनू चुम गया कमली वाला है। ओ मैनू चुम गया कमली वाला है। मेरी ज़बां पर मेरे कलम में नबी की नाते नबी की बातें, मेरी ज़बां पर मेरे कलम में नबी की नाते नबी की बातें, नबी की बातें, नबी की बातें। मेरी ज़बां पर मेरे कलम में नबी की नाते नबी की बातें, मेरी ज़बां पर मेरे कलम में नबी की नाते नबी की बातें। खुदा रहमान का ये कुरान कहीं से खोलो, कहीं से पढ़ लो। खुदा रहमान का ये कुरान कहीं से खोलो, कहीं से पढ़ लो। हरफ हरफ में सतर सतर में नबी के नाते नबी की बातें। मेरी ज़बां पर मेरे कलम में नबी की नाते नबी की बातें। आखिरी कलाम है। हर भाई के दिल की ये ख्वाहिश है,
ہر بھائی کے دل کی، ہر میرے ویر دے دل دی خواہش ہے کہ میں آقا دے زمانے چاہندا، میں آقا کریم دا دیدار کردا، میریاں آنکھاں آقا کریم نو بیندیاں، میرے کن آقا کریم دیاں گلاں سن دے، میرا نک جڑا ہے آقا کریم دی محفل دی خوشبو معطر خوشبو نو سنگدا، میریاں آنکھاں جڑیاں نے صبح و شام آقا دا دیدار کردیاں، میں آقا دے پیچھے نمازاں پڑھدا، میں آقا دے پیچھے جمعے پڑھدا، میں آقا دیاں گلاں سندا تے چین حاصل کردا، سکون حاصل کردا۔ اس لیے شاعر کہندا نبی دا زمانہ ہوندا، اس کی ڈلے کم کر دو، نبی دا زمانہ ہوندا، بخت سہانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا، نبی دا زمانہ ہوندا، بخت سہانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا، سامنے نانا ہوندا، آقا مہمان ہوندے، آقا مہمان ہوندے، اسی میزبان ہوندے، آقا مہمان ہوندے، اسی میزبان ہوندے، اسی میزبان ہوندے، کسے شام ساڈے گھر، کسے شام ساڈے گھر مدنی دا کھانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا، کسے پوچھیا عید دے چن کولو، کسے پوچھیا عید دے چن کولو، کدی تینوں بھی کسے عید کرائیا، چن آکھیا میری زندگی وچ کہ ایسی رات آئیا، ایک عرب دی سونی دردی تے ایک سونے نے انگل ہلائیا، جس انگل دے ناز تھے نکھرے آتے، میں ٹوٹ کے عید منائیا، میں ٹوٹ کے عید منائیا، نبی دا زمانہ ہوندا، وقت سہانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا، اکھیاں دی عید ہوندی، آخری شعر ہے حافظ صاحب، اکھیاں دی عید ہوندی، شیخ عبدالرزاق عابد صاحب ماشاءاللہ، اکھیاں دی عید ہوندی، مدنی دی دید ہوندی، اکھیاں دی عید ہوندی، مدنی دی دید ہوندی، اکھیاں دی عید ہوندی، مدنی دی دید ہوندی، مدنی دی دید ہوندی، مدنی دی دید ہوندی، مسجد نبوی ہوندی، مسجد نبوی ہوندی، نت اتھے جانا ہوندا، مسجد نبوی ہوندی، نت اتھے جانا ہوندا، نبی دا زمانہ ہوندا، آقا دا زمانہ ہوندا، بخت سہانا۔
ماشاءاللہ یہ تھے ہمارے نعت کونسل کے عظیم نام محترم جناب قاری شاہ نواز صاحب، جو خوبصورت انداز میں نعتیہ کلام پیش کر رہے تھے۔ اللہ سے دعا کرتے اللہ تعالیٰ قاری صاحب کی علم و عمل میں مزید برکتوں کا نزول فرمائے۔